طوفان توں پہلے دی خاموشی۔ جی ہاں، امریکہ اور ایران دے درمیان دوبارہ جنگ دا خطرہ سر دے اتے آیا پیا۔ دونوں ملکاں دے وچ جیہڑا ایہہ ڈیڈ لاک پایا جا رہیا ہے، ایہہ پتہ نہیں کدوں ختم ہونا ہے۔ ہن دنیا بھر دے وچ اک خوف ہے، اوہ پھیل چکیا ہے کہ رواں ہفتے جنگ کتے دوبارہ تاں نہیں شروع ہو جائے گی۔ اک پاسے جنگ دے بادل کافی گہرے ہوندے پئے تے دوجے پاسے ڈیڈ لاک توڑن دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہ وی جاری نیں۔ اسی نازک صورتحال دے وچ وزیر داخلہ نے ایران دا دورہ کیتا۔ محسن نقوی نے تہران دا ہنگامی دورہ کیتا۔ انہاں نے ایرانی قیادت دے نال ملاقاتاں کیتیاں اور ایہہ ملاقاتاں بند کمرے وچ کیتیاں گئیاں نیں، جنہاں دا مقصد کی ہے؟ خطے نوں تباہی توں بچاؤنا۔ ایرانی خبر رساں ایجنسی فارس نے وڈا انکشاف کیتا ہے کہ ایران دے نال مذاکرات دی بحالی واسطے امریکہ نے پنج نویاں شرطاں رکھ دتیاں۔ امریکہ دی پہلی شرط بڑی سخت ہے۔ اوہ کی جناب کہ امریکہ ایران نوں جنگی ہرجانہ اوہ نہیں ادا کرے گا۔ اسیں نہیں دینے پیسے۔ انہاں نے کہیا جنی تباہی ایران دے وچ ہوئی ہے نا، اسیں اوہ نہیں اوہدا ہرجانہ ادا کرنا۔ دوجی شرط، دوسری شرط دے مطابق ایران جیہڑا یورینیم ہے نا، ایہہ ساڈے حوالے کرے۔ ایران 400 کلوگرام افزودہ جیہڑی یورینیم ہے، اوہ امریکہ نوں دیوے۔ تیجی شرط وی انتہائی سخت اور کڑی ہے۔ ایران دے وچ جیہڑا نا، اوہ صرف اک جوہری تنصیب برقرار رہے گی۔ چوتھی شرط دے مطابق جیہڑے اثاثے نیں، اوہ منجمد ہی رہن گے۔ ایران دے منجمد اثاثیاں دا 25% وی نہیں ملے گا۔ اور پنجویں شرط دے مطابق مذاکرات جنگ دے خاتمے نال جیہڑا نا، اوہ خاتمے توں مشروط ہے۔ تمام محاذاں دے اتے جنگ دا خاتمہ ضروری ہے۔ اور دوسرے پاسے ایران دیاں پنج شرطاں وی واضح نیں۔ ویسے جیہڑیاں امریکہ دیاں شرطاں نیں، ایہہ شرطاں گھٹ تے ایہہ دھمکیاں زیادہ لگدیاں پئیاں۔ بہرحال، تہران دا مطالبہ کی ہے؟ تہران دا پہلا مطالبہ ہے کہ جنگ دا خاتمہ ہووے تمام محاذاں تے، خاص کر کے لبنان دے وچ جیہڑی جنگ ہے، اوہ ختم کیتی جاوے۔ ایران دی دوجی شرط پابندیاں دا خاتمہ ہے۔ ایران دے اتے لگیاں ہوئیاں پابندیاں ختم ہونیاں چاہیدیاں۔ تیسرا مطالبہ ایہہ ہے کہ ایہہ جیہڑے منجمد اثاثے نیں نا، انہاں دی واپسی ہے، انہاں دی حوالگی ہے۔ چوتھی شرط ایران نوں جنگی ہرجانے دی ادائیگی ہے، بھئی جیہڑا ساڈا نقصان کیتا ہے نا بابا جی، پہلے اوہ تاں بھرو نا ایتھے آ کے۔ پنجویں شرط، آبنائے ہرمز دے اتے ساڈی خودمختاری تسلیم کیتی جاوے۔ آبنائے ہرمز دے اتے ایران دی خودمختاری تسلیم کیتی جاوے۔ اور تہران نے امریکی تجاویز دا جائزہ لیا اور ایہہ تجاویز پاکستانی ثالث دے ذریعے موصول ہوئیاں سی۔ گزشتہ رات ایران نے آپدا موقف پہنچا دتا اور انہاں نے آپدا موقف پاکستانی حکام تک پہنچا دتا۔ ہن چلو دوجے پاسے واشنگٹن دے وچ صدر ٹرمپ کافی متحرک ہو گئے نیں اور ڈونلڈ ٹرمپ نے جنگ دے اتے جیہڑی مشاورت ہے، یعنی جیہڑی گل بات ہے، اوہ کافی تیز کر دتی ہے۔ امریکی نشریاتی ادارے نے بڑی اہم خبر دتی ہے۔ صدر ٹرمپ نے اسرائیلی وزیراعظم دے نال گل بات کیتی۔ انہاں نے نیتن یاہو نوں کیتا فون۔ اگوں نیتن یاہو نے گل بات کیتی۔ اوہ کی گلاں ہوئیاں نیں، اوہ تہانوں پتہ ہی ہے۔ اس توں پہلے وی اک بڑی اہم بیٹھک وی ہوئی سی۔ ٹرمپ نے قومی سلامتی ٹیم دے نال وی اظہار خیال کرنا شروع کر دتا ہے۔ تبادلہ خیال ہو رہیا ہے خیالات دا۔ صدر ٹرمپ اس ہفتے دوبارہ کچھ اہم ملاقاتاں کرن گے اور چھیتی ہی قومی سلامتی ٹیم دے نال وی دوبارہ ملن گے۔ سی این این نے اک جیہڑا وڈا منصوبہ ہیگا ہے، اوہ بے نقاب کیتا ہے کہ دوبارہ جنگ شروع ہون دی صورت دے وچ پینٹاگون تیار بیٹھا ہے۔ پینٹاگون نے ایران دے وچ نویں اہداف جیہڑے نیں، اوہ طے کر لئے نیں۔ انہاں نے اپنا اک ٹارگٹ جیہڑا لاک کر لیا۔ ہن ایران دے وچ توانائی اور انفراسٹرکچر نوں نشانہ بنایا جائے گا۔ ایہہ جیہڑا ڈونلڈ ٹرمپ ہے، ایہہ مسلسل دھمکی آمیز بیانات دیندا پیا۔ انہاں نے ایران نوں سخت نتائج دی دھمکی دتی ہے۔ انہاں نے آکھیا کہ ایران دے کولے وقت بڑا گھٹ رہ گیا ہے۔ میں بتا رہا ہوں کہ وقت بہت کم رہ گیا اور اگر چھیتی چھیتی معاہدہ نہ کیتا تے تہاڈا ککھ نہیں رہنا۔ ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا دے اتے بیان جاری کیتا ہے۔ انہاں نے آپدے پلیٹ فارم ٹروتھ سوشل دا استعمال کیتا اور ٹرمپ نے آکھیا کہ جی ایران دے کولے وقت ختم ہوندا پیا ہے، وقت بڑی تیزی نال لنگھی جاندا ہے۔ ایران نوں فوری طور دے اتے اگے ودھنا پئے گا، ورنہ اوہدے واسطے بہت خطرناک صورتحال بن جائے گی اور کچھ نہیں بچنا۔ وقت اس وقت انتہائی اہم ہے اور امریکی صدر نے ایران نوں صاف صاف دس دتا ہے کہ چھیتی معاہدہ نہ کیتا گیا تے ایہدے حالات بڑے برے ہون گے۔ ایران نوں بڑے ہی برے اور سنگین حالات دا سامنا کرنا پے سکدا ہے۔ ایران دے حق دے وچ ایہی گل بہتر ہے۔ ایران نوں چاہیدا ہے کہ اوہ آپدا خیال کرے اور ایران دے حق دے وچ گل بہتر ہے کہ فوری طور تے جیہڑا معاہدہ ہے نا، ایہہ کرے، اور معاہدے دے وچ ہی ایران دا فائدہ ہے، ورنہ ایران نوں منہ دی کھانی پئے گی۔ بصورت دیگر ایران بہت جیہڑا نا اوہ برے وقت توں گزرے گا، بڑے برے حالات ہو جان گے۔ ایران نے اینج کر داں گے، اونج کر داں گے، ہور وی بتھیرا کچھ۔ امریکی صدر نے بار بار ایران نوں خبردار کیتا ہے۔ ٹرمپ دا کہنا ہے کہ وقت لنگھدا جا رہیا ہے، ایران دے کولے ہجے وی ٹائم ہے کہ اوہ کچھ نہ کچھ جیہڑا نا اوہ فیصلہ کرے۔ اوہناں نے اپنے ٹروتھ سوشل دے اتے اک تصویر وی جاری کیتی ہے۔ اچھا، اس تصویر دے وچ اوہ اک فوجی جیہڑا کمانڈر ہے، اوہدے نال کھڑے نیں اور تصویر دے اتے لکھیا کی ہے؟ اتے لکھیا ہے، "طوفان سے پہلے کی خاموشی۔" اس تصویر دے وچ ٹرمپ جیہڑا اوہ جنگی بحری جہاز دے اتے ہے اور اوہناں نے سر دے اتے اک خاص جیہڑی کیپ ہے، جیہڑی ٹوپی ہے، اوہ پائی ہوئی ہے۔ اس کیپ دے اتے امریکہ نوں عظیم بناؤن دا نعرہ وی درج ہے۔ ایہہ تصویر ٹرمپ دے خطرناک ارادے ظاہر کردی ہے اور دنیا نوں آپدی فوجی جیہڑی طاقت ہے نا، اوہ دکھاندی پئی ہے۔ اوہ کسے وی وقت حملے دا حکم دے سکدے ہے۔ ادھر دوجے پاسے جیہڑا نا اوہ اسرائیلی میڈیا نے دعویٰ کیتا ہے کہ امریکہ نے دوبارہ جیہڑا اوہ جنگ دیاں تیاریاں شروع کر دتیاں نیں۔ امریکی کارگو طیارے جیہڑے نیں اوہ گولہ بارود لے کے اسرائیل پہنچن لگے آ اور 24 گھنٹیاں دے وچ درجنوں امریکی کارگو طیارے گولہ بارود لے کے اسرائیل پہنچے نیں۔ امریکی کارگو جیہڑے طیارے نیں، اوہناں دا اسرائیل آنا ایران دے خلاف دوبارہ جنگ دی جیہڑی تیاری ہے۔ دوسرے پاسے ایران وی دباؤ دے وچ آندا ہویا دکھائی نہیں دیندا پیا۔ ایرانی سپریم لیڈر دے ملٹری سیکرٹری محسن رضائی نے امریکی بحری ناکہ بندی نوں جنگی اقدام قرار دیندے ہوئے خبردار کیتا ہے کہ ایرانی بندرگاہاں دا محاصرہ ختم کیتا جاوے، ورنہ خلیج، اومان امریکی فوج دا قبرستان بنا داں گے اور ایہدا مقابلہ کرنا ایران دا حق ہے۔ ساڈی جیہڑی مسلح افواج نیں، اوہناں دیاں انگلیاں ایہہ ٹریگر دے اتے ہی نیں۔ سانوں بار بار، بار بار جیہڑا نا اوہ اشتعال نہ دواؤ۔ اوہناں نے متحدہ عرب امارات نوں وی خبردار کیتا ہے کہ جیہڑیاں ایہناں دیاں سازشاں نیں، ایہناں دا حصہ نہ بنن، ایہناں توں دور رہن۔ امارات نوں ایہہ چیز پتہ ہونا چاہیدی ہے کہ ایران دے صبر دی اک حد ہے اور ابوظہبی دے نال جیہڑے دوستی دے دروازے نیں، اوہ ساڈے بند نہیں اسیں کیتے۔ ایرانی مسلح افواج دے ترجمان نے وی جواب دتا۔ اوہناں نے آکھیا کہ جی امریکہ دیاں دھمکیاں دے اتے جیہڑا نا اوہ اسیں کافی سخت ردعمل دینے آں۔ اور ترجمان نے واشنگٹن نوں واضح الفاظ دے وچ خبردار کیتا ہے، دسیا نہیں ہے بلکہ خبردار کیتا ہے، آگاہ کیتا ہے کہ دوبارہ حملے دی صورت دے وچ ردعمل انتہائی ظالمانہ اور جارحانہ ہوئے گا۔ ایران دا اگلا قدم بڑا حیران کن اور طوفانی ہوگا۔ آگے آگے دیکھو بھئی ہوتا ہے کیا۔ ایران دے اتے تیسری جنگ مسلط کیتی گئی تاں اس جنگ دے وچ امریکہ نوں رسوائی دا سامنا کرنا پئے گا۔ امریکہ ہن آپدی ناکامی اور جیہڑی شکست ہے، اوہنوں مٹاؤنا چاہندا ہے۔ امریکہ کسے وی احمقانہ کارروائی دا انجام جیہڑا نا اوہ نہ کرے، اوہ برا ہوگا۔ ایہدا نتیجہ مزید تباہ کن ہوئے گا اور شدید حملیاں دے سوا کچھ حاصل نہیں ہوئے گا۔ ایران ہن جیہڑا نا اوہ خاموش نہ پہلے بیٹھا سی اور نہ اوہ ہن بیٹھن والیاں چوں ہے۔ ایرانی ترجمان نے صحافیاں دے نال گل بات کیتی۔ اوہناں نے آکھیا کہ جی امریکی دھمکیاں عملی شکل نہ لین، زیادہ بہتر ہے۔ ایہہ گل اگر دھمکیاں تک ہی رہوے تے چلو فیر وی مناسب ہے، لیکن اگر ایہدے اتے عمل کیتا، اگر ایران دے خلاف کوئی وی نویں جارحیت کیتی گئی تے نقصان پہلے توں زیادہ ہوئے گا۔ امریکی مفادات اور اوہدی فوج نوں غیر متوقع ردعمل ملے گا اور امریکی فوج نوں شدید جیہڑا نقصان دا سامنا وی کرنا پئے گا۔ ایران آپدی دھرتی دا دفاع کرنا چنگی طرح جاندا ہے۔ ایرانی سپیکر باقر قالیباف نے نواں دعویٰ کیتا ہے اور عالمی سطح دے اتے تبدیلیاں رونما ہوندیاں پئیاں۔ ایران ایہناں تبدیلیاں دے وچ تیزی لے کے آندا پیا۔ مستقبل ہن صرف گلوبل ساؤتھ دا ہی نہیں ہیگا، بلکہ دنیا اک نویں دور دی طرف وی ودھدی پئی ہے۔ ہن کسے سپر پاور دی جیہڑی غنڈہ گردی ہے نا، ایہہ نہیں چلنی۔ ایرانی میڈیا نے سپیکر دا بیان جاری کیتا۔ اوہناں نے آکھیا کہ جی امریکہ براہ راست اسیں تنقید کردے ہاں امریکہ دے اتے اور ایہدے وچ کیتی گئی ہے۔ خطے دے وچ امریکی موجودگی ہی سیکیورٹی دا مسئلہ ہے۔ امریکی موجودگی نے جیہڑا نا اوہ، اوہدے نال سیکیورٹی نوں نقصان پہنچدا ہے اور خطے دے ممالک ہن آپس دے وچ آپدے اعتماد نوں ودھاؤن اور تعاون کرن اور نواں راہ جیہڑا نا اوہ ہموار کرن۔ سیاسی اور سیکیورٹی تعاون دے نال ہی امن ممکن ہے۔ باقر قالیباف نے پاکستان دے کردار دی بڑی کھل کے تعریف کیتی ہے۔ اوہناں نے حالیہ جنگ دے وچ پاکستان دی حمایت دا شکریہ وی ادا کیتا ہے۔ باقر قالیباف نے دونوں ممالک جیہڑے نیں اوہ آکھیا کہ جی ایہہ قریب آن اور دونوں ممالک دے درمیان اقتصادی تعاون وی ودھنا چاہیدا اے۔ ثقافتی اور دیگر شعبیاں دے وچ وی تعاون بڑا ضروری اے اور اس تنازعے دے اثرات بہت گہرے اے۔ ایہہ صرف دو ملکاں دا معاملہ نہیں اے، ایہہ پورے مڈل ایسٹ دی تباہی دا اشارہ اے۔ ایہدے نال عالمی معیشت پہلے ہی تباہ ہو چکی اے، مزید تباہ ہوئے گی۔ اگر آبنائے ہرمز بند ہوئی تاں تیل دی سپلائی رک جائے گی، دنیا بھر دے وچ پٹرول دیاں قیمتاں ودھ جان گیاں اور ان پڑھ شخص وی ایہہ گل آسانی نال سمجھ سکدا اے کہ جیہڑی جنگ اے، ایہہ کسے مسئلے دا حل نہیں ہوندی۔ جنگ آپدے نال نال جیہڑا نا اوہ صرف موت اور بھکھ لے کے آندی اے۔ پاکستان اس وقت انتہائی اہم کردار ادا کردا پیا اے اور محسن نقوی دا ایہہ جیہڑا دورہ تہران اے، اس گل دا ثبوت اے کہ پاکستان خطے دے وچ امن چاہندا اے۔ پاکستان اس ہولناک جیہڑی جنگ اے، ایہنوں روکنا چاہندا اے۔ لیکن کی امریکی قیادت سچائی تسلیم کرے گی؟ جیہڑے ایہہ جنگ دے بادل چھائے ہوئے نیں، ایہہ چھٹن گے یا برسن گے؟ ایہدا فیصلہ اگلے چند دن یا چند گھنٹے کرن گے۔ پاکستان نے آپدا فرض پورا کر دتا اور پاکستان نے جیہڑی تجاویز نیں اوہ اگے پہنچا دتیاں نیں۔ ہن گیند جیہڑی اے اوہ امریکہ دے کورٹ دے وچ اے اور ایران دے کورٹ دے وچ اے۔ اوہ امن نوں چندے اے یا تباہی نوں۔ تہران دا عزم اور امریکہ دا تکبر، ایہہ آہمنے سامنے آ گیا۔ اگر ایہہ ٹکرائے تاں نتائج خطرناک ہو سکدے۔ آؤن والیاں نسلاں ایہدا خمیازہ بڑا مشکل اے کہ اوہ بھگتن۔ دونوں ملکاں نوں تاں خیر چاہیدا ایہی اے کہ اوہ جنگ نوں روکن اور ختم کرن جنگ نوں، کیونکہ جنگ جیہڑا اے اوہ مسئلے دا حل نہیں ہوندا۔ ہن دیکھنا ایہہ اے کہ کیہڑا ایہناں دوناں دے وچوں سمجھداری دا مظاہرہ کردا اے۔ ایہہ تاں وقت ہی دسے گا۔